وہ شام بندہ محفوظ ہو جاندہ ہے 10 مرتبہ جے پڑھیے درود و سلام بندہ نبی دی شفاعت پاندہ ہے ویا آخری تین صورتاں جے پڑھیے صبح و شام بندہ محفوظ ہو جاندہ ہے 10 مرتبہ جے پڑھیے درود و سلام بندہ نبی دی شفاعت پاندہ ہے ویا تل کرسی جے پڑھیے بعد نماز وہ بندہ سدھا جنت نو جاندہ ہے وہ بندہ سدھا جنت نو جاندہ ہے حضرات فرمایا کیوں اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کرا نبی پاک علیہ السلام دے صحابہ دی شان دا تذکرہ کرا صحابہ دے مقام دا تذکرہ کرا شان صحابہ عظمت صحابہ بیان کرا اور سب تو پہلا نبی پاک دے سب تو بڑے صحابی دا تذکرہ کرنا چاہنا غور کریا جے ذرا او سید صدیق دا کرانا حضور دا دیوانہ لگ دے گال نہیں بنی دوبارہ جملہ پڑھاں گا پتہ لگے گا نبی پاک دے صحابہ کرام دے دیوانیاں دا مجمع بیٹھا ہے اور کریا جے ذرا او سید صدیق دا کرانا حضور دا دیوانہ لگے دائے شمان رسالت دی آقا شمان رسالت دی آقا صدیق پروانہ لگے دائے اوہ کافر کولو جو نہیں ڈردا کافر کولو جو نہیں ڈردا سب تو پہلا کلمہ پڑھ دیا اور سب تو پہلا کلمہ پڑھ دا نبوت دا صدیق نظر نبوت دا صدیق پہلا ہی نشانہ لگ دے سید صدیق دا کرانا حضور دا دیوانہ لگ دے اور اگلا جملہ بڑا کمال دا اور کریا دے توجہ کر دے جایا جے ذرا اور جو بھی صحیح سی دیکھن بک دیا جو بھی صحیح سی دیکھن بک دیا دل وچ بغضت کینہ رکھ دیا اور دل وچ بغضت کینہ رکھ دیا ایسے ملعون مردوداں دا ایسے ملعون مردوداں دا دوزخ ٹھکانہ لگ دے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دایا اور غور کر دے جایا جے ان نبی پاک دے دوسرے صحابی دا تذکرہ کرنا چاہنا اور پہلا جملہ میں پڑھاں گا ہائے کیسا نبی پاک دا یار ہے جس غریب بازار چھو گزر جائے شیطان دوڑ جاندہ ہے شیطان نہ شیطان پہ جاندہ تو انہوں کنی محبت ہے پہلے جملے تھے پتہ لگے گا اوہ عمر حضور دی دعا وندہ جواب دوبارہ جملہ پڑھاں گا محبت پیار تو انہوں الحمدللہ بڑا لیکن سجا ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہہ جے غور کرے جے ذرا اوہ عمر حضور دی دعا وندہ جواب عمر نو منگے ایک منٹ میں تنہوں دساں گا اشارہ کراں گا کتے تسی اڈوانس محبت اللہ پاک قبول فرمائے غور کریں جے ذرا وہی عمر حضور دی دعا واندا جواب عمر نو منگیا جی خود نبی پاک او دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وچ بن خطاوے اوہ عمر دی نام تو ڈرن کفر دیا کل ذاتا عمر دی نام تو ڈرن کفر دیا کل ذاتا عمر عمر ہے عمر عمر دیا کیا بات عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا وہ عمر دے نام دا ناما کفر تے بھاریے عمر کو جان سجان دے خلقت
ساری عمر کو نہیں پہچانے کالیا کھنڈراتا عمر عمر ہے عمر دیا کیا باتا اور اگلا جملہ جڑا میں پڑھن لگیا وا یقین کرو بڑا کمال دا جڑا بندہ اجے تک نہیں بولیا وہ بھی سبحان اللہ کہہ دے گا ادھر میرے پاسے ویکھیا جے ادھر غور کریا جے پہلے جملہ دھیان دے نال سن دے جایا جے او پتر حلالی ماواں دے کر دیو پتر حلالی ماواں دے جانا فدا کر دیو عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دیو عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دیو عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دیو کمی آپ دساون اپنیاں اوقاتاں کمی آپ دساون اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر دیاں کیا باتاں اور یقین کرو نو چک دے باسیو اگلا جملہ جڑا آن والے ہے انشاءاللہ اے مجمع دا جلسے دا حق ادا ہو جائے گا جملہ سن دے جایا جے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو بیت المقدس فتح ہو گئی ہے جا رہے نے ملک فتح ہو گئے ایک غلام نہ لے لیا او میاں کدے غلام سوار ہوندا ہے کدے حضرت عمر فاروق سوار ہوندے نے جدوں بیت المقدس پہنچن والے نے ہن واری غلام دی آ گئی اے ویکھو مدینے دا بادشاہ جا رہا ہے مدینے دا حکمران جا رہا ہے حضرت عمر کی آمدے نے اس جملے تو بعد سبحان اللہ کہنا ضروری ہے توجہ کریا جے اور روک سواری حکم ہویا غلامنو جاری روک سواری حکم ہویا غلامنو جاری اٹھت بے جا پیدل ہن میری واری اٹھت بے جا پیدل ہن میری واری پیری گر گئے راہ بے پھڑ کے دوراتا عمر ہے عمر دیا کیا باتا عمر ہے عمر دیا کیا باتا اور اے جملے جڑا میں پڑھا گا یقین کرو محبت نبی پاک دے اہل بیت دے نال نبی پاک دے صحابہ دے نال اجاگر ہو جائے گی غور کریا جے اور میرا دل آندا ہے باہر والے جڑے جے خاموش بیٹھے نے وہ بھی آپ سبحان اللہ کہہ دیں گے جملہ سنیا جے ذرا او چنگا لگدا علی مولا او چنگا لگدا علی مولا او پیارا لگدا علی لینیا کہ ساڈا مسلک علی والا او ساڈا منہج علی والا علی پاک دا کی مسلک غور کریا جے او سن اللہ اور نہیں وہ منگے آئے علی مولا اور نہیں وہ منگے آئے علی مولا قاری صاحب دا بیان انشاءاللہ بڑا شاندار تے جاندار ہوئے گا ادھر غور کریا جے ذرا انج دی ضرورت کیتی ہے در او وچ تاریخ دے چھا گئی وچ خبر دے او دشمن دے لئی او جویں قیامت آ گئی او نعرہ مار کے تکبیر نعرہ مار کے تکبیر علی پاک نے دسیا نہیں بھجدا نبی والا اور نہیں بھجدا نبی والا چنگا لگدا علی والا او پیارا لگدا علی مولا آخر تے پیارے بھائی اور دوستو اے فرمائش پوری نہ ہوئے تے انشاءاللہ گل نہیں مکدی اللہ اکبر کون نبی پاک دے یار نے وہ جنہ بارے اللہ پاک دا قرآن بولیا اللہ پاک نے فرمایا
حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ آئے میرے پیارے بھائی اور دوست، اور جدو بندہ سبحان اللہ دا کریندا ہے، نہ ہی خرچہ تھیندا ہے نہ ہی پرچہ تھیندا ہے، دوہاں جہانہ دے اندر مفتہ چرچہ تھیندا ہے۔ اور جدو بندہ ایک گوریا دن سبحان اللہ ایڈا وڈا درخت اللہ لا دیندا ہے، او میاں جنت دے وچ 100 سال عربی نسل دا گھوڑا نسدا رہے بھجدا رہے، او میاں دوڑدا رہے، او دا سایہ مکدا نہیں۔ جڑا ایک گوریا دا سبحان اللہ جڑے جڑے قاری صاحب دا بیان سننا چاہندڑا، جا کے سننا چاہندڑا، شوق نال سننا چاہندڑا، سجا بادو کھڑا کر کے کہہ دیو سبحان اللہ۔ آخری 2 جملے تھے میرا سلام ہے، غور کرے یہ توجہ کرے یہ دعا فرما کے انشاءاللہ بات میں مکا دیاں گا۔ اور نہ تمنا مالو زردی نہ تمنا ہے خزانے، پہنچ جائیے اسی مدینے، پہنچ جائیے اسی مدینے، ایک تمنا ہر دیوانے دی۔ آخری جملہ بڑا کمال دا رہ گیا، غور کریا جے ذرا، او یار سارے نبی دے آلہ، یار سارے نبی دے آلہ، لے گیا نمبر یار غار والا، حد کر چھڑی صدیق پیارے، یار نال یاری نبانے دی، نہ تمنا مال و زردی نہ تمنا ہے خزانے دی۔